جتھے مرضی بیٹھ پکاری جا، جتھے مرضی بیٹھ پکاری جا، تو رو رو عرض گزاری جا، تو رب نو آوازاں ماری جا، تو رب نو آوازاں ماری جا، نہیں لوڑا کدھرے جان دیاں، نہیں لوڑا کدھرے جان دیاں، واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں، کیویں ساتے اسمان کھلارے نے، کیویں جگمگ جگمگ کر دے تارے نے، کیویں سات اسمان کھلارے نے، کیویں جگمگ کر دے تارے نے، کیویں سورج دے لشکارے نے، کیا کرنا نے چند نوران دیاں، واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں، رب کردہ دور بلاواں جے، او دیندہ آپ شفاواں جے، شفاواں کون دیندہ ہے؟ سارے بولو شفاواں کون دیندہ ہے؟ رب کردہ دور بلاواں جے، او دیندہ آپ شفاواں جے، رب کردہ رب دیندہ آپ اولاداں جے، او دیندہ آپ اولاداں جے، نہیں جرتا کسے انسان دیاں، نہیں جرتا کسے انسان دیاں، واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں، اللہ پاک نے کرم کما چھڑیا، سانو اہل توحید بنا چھڑیا، اللہ پاک نے کرم کما چھڑیا، سانو اہل حدیث بنا چھڑیا، سیدھا رستہ سامنو وکھا چھڑیا، سیدھا رستہ سامنو وکھا چھڑیا، مہربانیاں نے اس مہربان دیاں، مہربانیاں نے اس مہربان دیاں، واشانہ رب رحمان دیاں، واشانہ رب رحمان دیاں، حضرت محمد الرسول اللہ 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 ذرا ہن توجہ کرنا، آخری چند حدیثاں صرف 9 حدیثاں رہ گئیاں نے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ رمضان المبارک دے روزے رکھ دے غفر لہ ما تقدم من ذنب، رب کائنات دے بھی گناہ معاف فرما دیندے نے، جڑا بندہ رمضان دا قیام کر دے رب کائنات دے بھی گناہ معاف فرما دیندے نے، رب کائنات جڑا قیام اللیل کر دے رب العالمین دے بھی گناہ معاف کر دیندے نے، لیلۃ القدر دی جڑا بندہ رات جاگ دے اللہ ان دی زندگی دے بھی پچھلے گناہ معاف کر دینے، 23ویں حدیث آگے کائنات فرمان دینے جڑا رب کولوں ڈر جاندے رب کائنات کولوں ڈر جاندے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم، رب کائنات فرمان دینے مسلمانوں جڑا اپنے دل اندر میں رب دا خوف پیدا کر لیندے، رب دا ڈر پیدا کر لیندے، رب دا تقوی پیدا کر دے، میں ان دے بھی گناہ معاف کرنا ہو، اللہ اکبر اللہ۔ 24ویں حدیث پاک نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ نبی حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر دے، میرے نبی نال محبت کر دے، میرے نبی نال پیار کر دے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم ومن واللہ غفور رحیم۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ رب نال پیار کر دے، نبی پاک نال پیار کر دے، میرے مصطفیٰ دی اطاعت کر دے، رب کائناتوں دے بھی گناہاں نو معاف فرما دیندے نے۔ اللہ اکبر اللہ۔ 25ویں حدیث میرے نبی پاک نے فرمایا جڑا بندہ رب واسطے جھوٹ نو چھڈ دیندے، اللہ اکبر اللہ، سچائی دا راستہ اختیار کر دے، سچ بول دے، سچ بول دے۔ والذی جاء بالصدق وبالصدق به اولئک هم المتقون۔ جڑا رب واسطے سچا بن جاندے، رب کائنات اس بندے دے بھی گناہاں نو معاف کر دیندے نے۔ 26ویں حدیث پاک آقا کائنات فرماندے نے مسلمانوں ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر۔ جڑا بندہ رب کولوں ڈردے آ اپنی اکھاں تو آنسو بہا لیندے، اپنی اکھاں تو اتھرو بہا لیندے، رب کائناتوں دی زندگی دے بھی گناہ معاف فرما دیندے نے۔ 28ویں حدیث پاک نبی پاک نے فرمایا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ جڑا بندہ 100 واری پڑھدا ہے، 100 واری پڑھدا ہے، جنگ دے میدان تو بھی دوڑ کے آیا ہوئے گا، رب کائنات اس بندے دے گناہ معاف فرما دے گا۔ استغفر اللہ استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ کیوں؟ رب دا وعدہ فقلت استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم انہارا۔ رب کائنات فرماندے نے مسلمانوں جڑا میرے کولوں استغفار کر دے، میں انہوں بیٹے بھی دینا وا، انہوں اولاد بھی دینا وا، انہوں باغ بھی دینا وا، اس بندے تے راضی ہو کے انہوں اپنی رحمت دے نال معاف کر دینا۔ رب کائنات دی قسم میری زندگی دا تجربہ ہے، جڑا بندہ کثرت نال پڑھ دے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، اول آخر درود شریف پڑھ کے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ اللہ دی قسم ہے رب کائنات گناہ معاف بھی کر دینے، اللہ رزق حلال بھی دیندے نے، رب کائنات پریشانیاں بھی دور کر دیندے نے۔ 29ویں حدیث پاک نبی پاک نے فرمایا جڑا بندہ مجلس دے اندر بیٹھ کے اللہ اکبر گلاں باتاں کر دے، ذکر اذکار بھی کر دے، رشتہ داری دیاں گلاں، دوست احباب دیاں گلاں، کاروبار دیاں گلاں، آقا فرماندے نے 29ویں حدیث پاک نبی پاک نے فرمایا اٹھن تو پہلے ایک باری پڑھ دے سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک۔ مجلس دے اندر ہون والیاں غلطیاں، مجلس دے اندر ہون والیاں خطاواں رب کائنات اپنی رحمت دے نال معاف فرما دیندا ہے۔ اس حدیث پاک دے بارے 3 وریاں ایک وری ذرا غور کر دے جانا۔ آخری حدیث پاک 30ویں حدیث پاک 30ویں حدیث پاک اللہ اکبر اللہ، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں آخری حدیث پاک تے غور کرنا۔ نبی علیہ السلام نے فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ رب کائنات فرماندے نے جڑا بندہ میرے کولوں اللہ کولوں پکی توبہ کر لیندے رب اون دے گناہ معاف کر دیندا ہے۔ اللہ فرماندے نے بلکہ میں گناہ معاف نہیں کردا، میں گناہ معاف نہیں کردا، میں گناہ معاف نہیں کردا۔ اللہ تاندلے منڈی دے مسلمان پوچھ دے نے اگر تو گناہ معاف نہیں کردا تے توبہ کرن دا کی فائدہ؟ حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے سینے تے رب نے قرآن نازل فرمایا. اللہ کریم نے فرمایا الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیم. اللہ فرماندے نے میں گناہ معاف نہیں کردا بلکہ تیرے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر کے تینو اپنی جنت دا وارث بنا لینا. اللہ جو بیان کیتا ہے عمل دی توفیق عطا فرما. اللہ جو غلطیاں کوتاہیاں ہو گیاں معاف فرما. واخر دعوانا الحمدللہ.